او کیوں ناراض ایں؟ ایدھر۔ میں نئیں تہاڈے نال بولدی۔ او کی وجہ، میرے نال کاہدے توں نئیں بولدی؟ گونگی ایں؟ اینے دناں توں میرا موبائل خراب اے، کیوں نئیں ٹھیک کروا کے دے رہے ایہنوں؟ او کرا دیاں گے ایہنوں وی ٹھیک۔ تینوں پتہ اج کل ذرا حالات خراب ہیگے نیں۔ نہ تسی صحیح ہوئے او تے نہ تہاڈے حالات صحیح ہوئے نیں۔ او ہویا کی اے؟ ہونا کی اے؟ ایتھے میرے حالات نئیں خراب، ملکی حالات وی خراب نیں۔ اوہ تہاڈا بھرا ویکھ لو۔ ہاں۔ کڈا سوہنا کماندا تے سوہنے کپڑے پاندا اے۔ اچھا۔ اک تسی او، تہاڈے حالات ای نئیں صحیح ہوندے۔ او حالات تے میرے، اوہدا اپنا کاروبار اے تے میں مزدور آدمی آں۔ تے میں کی کراں، مزدور آدمی او تے مینوں بس میرا موبائل ٹھیک کروا کے دیو۔ او شہزادیو، نہ ناراض ہویا کرو، کروا دیاں گے ٹھیک۔ ایہدے چ کیہڑی گل اے؟ کدوں کروا کے دو گے؟ ہیں؟ کدوں کروا کے دینا اے؟ جدوں تیرے ایہہ گول گپے ورگے منہ تے نا ہاسا آ گیا۔ میں کہیا جی، تسی تے ہر ویلے بھین بھرا لڑدے رہندے او۔ اوئے ہوئے اوئے۔ میرا مطلب اے کہ دونوں میاں بیوی لڑدے رہندے او۔ ہور سنا، توں ٹھیک ایں؟ ہاں جی، ٹھیک آں۔ کیویں آنا ہویا؟ میں بھین اپنی دا پتہ کرنا اے۔ کی گل بھین میری، خیر تے ہے؟ میرا موبائل نئیں ٹھیک کروا کے دے رہیا۔ او بھین، کیوں نئیں موبائل اوہدا صحیح کرا کے دیندے؟ او بھائی، اج کل حالات اونج دے جا رہے نیں، کم تے ہے نئیں تے میں ایہہ کتھوں میں 2400-2500 روپیہ خرچاں یار؟ لو، ساری زندگی تہاڈے حالات نہ صحیح ہوئے۔ اک نکا جیہا موبائل اے جیہڑا، ایہہ وی تسی صحیح نئیں کروا کے دے سکدے، تے تسی سارا گھر کیویں چلاؤ گے؟ سارا گھر میں چلانا؟ تے ہور کیہنے چلانا اے؟ او میں کما کے لیانا، توں چلانا گھر؟ او بھین میری اے، دسے وی تے سہی کہ لڑائی کس گل دی اے؟ لڑائی غربت دی اے، ہور کاہدی اے؟ پچھ لے بھین اپنی نوں ای۔ ہویا کی، دس بھین؟ اک تے موبائل ٹھیک کروا کے دین ڈیا، اتوں صبح دا کجھ چنگا جیہا کھادا وی نئیں اے۔ لیاؤ، پہلے موبائل تے میں صحیح کراواں نا۔ ایہہ لے، ایہنوں کہندے ای بھرا، ویکھ، اوہنے تیرا احساس کیتا ای۔ ہور دس بھین میری، موبائل تے تیرا صحیح ہو جائے گا۔ کھانا کی اے میری بھین نے، مینوں ایہہ دس دے۔ میں بوتل پینی اے۔ بس؟ ہاں۔ بوتل دی گل اے نا؟ وڈی لے آئیں 1.5 لیٹر دی، میں وی پینی۔ تینوں صلح ماری کسے نے؟ او یار، بھنوئیا تیرا۔ ایڈا بھنوئیا رہندے۔ لے بھین میری اے، میں تیرا موبائل لے کے ایہہ گیا۔ ہاں۔ تے بس ایہہ آیا۔ ہاں، میں آیا۔ آ جاویں۔ آیا نئیں اے ہالے تک موبائل لے کے۔ آ جاندا اے، آ جاندا اے۔ کاہدی کاہلی او؟ او لے بھین میری اے، ایہہ لے پھڑ، پہلے بوتل پی۔ ہاں۔ تے باقی دیاں گلاں بعد چ کراں گے۔ او تسی تے ہتھ پچھے کرو۔ او کیوں، مینوں بوتل منع؟ نئیں تہانوں، اوہ تے میرا بھرا اے، میرے واسطے لے کے آیا اے۔ ہاں، میں اپنی بھین واسطے لے کے آیا۔ ہائے، کڈی ٹھنڈی بوتل اے۔ ہائے، بڑی ٹھنڈی بوتل اے۔ ہاں۔ آہو، ٹھنڈ جو پینی اے، بھرا لے کے آیا۔ تہانوں کی مسئلہ اے؟ تسی اپنا منہ پچھے رکھو۔ ہاں۔ او پی لئیں، کی ہو گیا ای؟ بچ جاندی فیر پی لئیں، اوہ تیرے حصے آنی اے۔ او بچی پینی اے میں، پہلوں مینوں پیاویں، میں شوہر آں۔ بھرا کیہندا اے؟ تیرا۔ تے فیر بوتل کیہندی ہوئی؟ تیری۔ ہاں، تے فیر میں ای پیواں گی، تہانوں میں کیوں داں؟ میری بوتل اے۔ بھائی، توں پی لے۔ ہائے ہائے، ٹھنڈ پے گئی، بوتل بڑی مزے دی اے۔ ہاں۔ ٹھنڈ پے گئی، وچ اوہنے برف پائی۔ اپنی نا، تسی پچھے رہوو میرے توں، تہانوں نئیں میں دینی بوتل، ایہہ میری۔ فریزر دی لگی بوتل لے کے آیا، فریزر دی لگی۔ کدی پیتی اے توں؟ صرف کانجی پیتی ساری زندگی توں۔ تے بھائی نا میرا موبائل۔ تیرا وی موبائل خراب سی تے میرا وی موبائل خراب سی۔ میں دونوں موبائل جا کے دے آیا اوہنوں تے اوہدے کول روپیہ 500 لے آیا میں۔ تے اوہ موبائل کدوں آئے گا فیر میرا؟ اوسے 500 چ میں بوتل لے گیا بھین میری اے۔ ہائے ہائے، میرا موبائل گیا۔ نئیں نئیں، جدوں میرا موبائل آئے گا، نال تیرا وی آ جائے گا۔ او موبائل دی گل تے ٹھیک اے، او توں ساڈی دعوت کرنی سی۔ او تہاڈی میں دعوت کتھوں کرنی اے بھائی؟ میرے تے حالات ای نئیں صحیح۔ او کی مطلب اے تیرا؟ توں تے کہیا سی میں سپیشلی تہاڈے دوواں جیاں دی دعوت کراں گا۔ ایہہ موبائل دے کے تے میں بوتل لے کے آواں، دعوت میں گھٹا کرنی اے۔ ایہدا مطلب دعوت وی گئی تے موبائل وی گیا؟ جی ہاں۔ ہائے، میں پھس گئی سیاپیاں چ۔ مینوں نئیں پتہ، مینوں میرا موبائل چاہیدا اے۔ او توں کرا لا موبائل اپنا ٹھیک۔